تے او آدھے پہن مارے گئے او آدھے پہن تو انہاں کو قیدی بنا کے جدیاں نے وہ بڈڑی آئی آدھے نے بھئی او اتنی بڈڑی تھی گئی ہے کہ ان دی جیری گردن ہے وہ بھی جھک گئی ہے. کیا تھی گئی؟ گردن بھی جھک گئی ہے. اللہ اکبر کبیرہ. وہ بڈڑی ڈٹھا نا تے گھروں روٹیاں چاہ گئی پانی گھن لائی سب تو بڑھا کے گھن لائی تے حضرت زینب رضی اللہ تعالی عنہا دی بارگاہ دی پیش کیتا. آپ نے او اپنے کو سارے کو ورتا دیتا نا تے حضرت زینب نے اس مئی کو بڈڑی مئی کو پوچھا اے اما اے تو ہیں کون؟ اسا تا پردیسی ہیں سال کو تے کربو بلا دی وچ پانی دا کہیں نہیں پوچھا تے تو کوفے دی وچ پوچھتی پئی تو دس تے صحیح مئی ہیں کون تے کیویں سارے نال بھلائی کرنا چاہنی تے او جڑی بڈڑی مئی ہے نا وہ کہ میں ایک چھوٹی جی بچی آمی تے مدینے رہندی آمی. کتنا رانی آمی؟ اللہ اکبر. میں مدینے رانی آمی تے مدینے دے وچ میں فاطمہ دے گھر رانی آمی علی دے گھر دے وسدی آمی. علی دے گھر دو شہزادے ہیں ایک حسن نہیں ایک حسین نہیں تے علی دے گھر ایک چھوٹی جی بچی آئی جدا نام زینب بھائی. ان ترے بندیاں کو میں کھرے نہیں رہیاں میں مدینے پاک دے وچ رہ گئیاں. اللہ اکبر کبیرہ. حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے جڑا یہ گال سنی نا تو آپ روٹی تے کھا گئیاں انہوں اپنا سارے مستورات کو دے دیتا. بس بڈڑی مئی کو پوچھو بڈڑی مئی کو سوال کیتا کہ تو اے رسا بھئی اون گھر دے وچ جو راندی ہاویں کوئی یاد تے کوئی گل ہو سی کوئی ایک گال تے یاد سامنے سناویں ہا چا. حضرت زینب جو پچھلا گالی یاد کرنا چاہندی ہیں او بڈڑی مئی آکھن لگی تے فرمایا کہ میں جڑے گھر دے وچ رانی آمی نا او تے اللہ دا قرآن اتردا ہے میں کو اتنا یاد ہے اللہ دا نبی وسدا ہے او تے دون شہزادے وسدے ہیں تے ایک چھوٹی جی بچی زینب بھائی میں انہاں دی خدمت کرنی آمی تے حضرت فاطمہ دے گھر دی میں باغی بنی ہوئی آمی. میں ہن بڈڑی میں جوان جڑے تھیاں وقت میں کو اپنے حبشہ دے لوگ ایتھا اپنے علاقے وچ گھن کے آئے میں واپس کوئی نہ گئی. حضرت زینب کی تائیں سرنے بھلائی بہو کیتی ہے کوئی دل دی خواہش ہوئی تے دس جا دل دی خواہش ہوئی تا دس جا وہاں کے دل دی ہکا خواہش ہے میں جڑا حضرت فاطمہ کو راندی آمی نا تے فاطمہ رضی اللہ تعالی عنہا دی میں خدمت کرنی آمی انہاں دے دو شہزادہ دی میں خدمت کرنی آمی تے ایک فاطمہ رضی اللہ تعالی عنہ نے میرے نال ایک میں کو وصیت کیتی ہے کہ اے میری باندی جدہ تے کو کہیں بھی قیدی نظر آپ ہوئے نا انہاں کو پانی تے روٹی ضرور کھلاؤں پانی تے روٹی ضرور پوچھیں جڑا قیدی تے کو کتھیں نظر آویں تو میں یہ بھلائی بھی اس کا کیتی ہے کہ میں کو اپنی آقا جاری میری مالکہ ہے حضرت فاطمہ نے وصیت کی وصیت دے مطابق میں تو دوسری گال ہے کہ میری ایک دل دی خواہش ہے کہ کدی کوئی بندہ یہ جہاں ہوئے ہاں یہ میرے کو ولا مدینے جنگ ونجا میں تو بڈھڑی تھی گئے جنگاں وچ گودا ختم تھی گئے ہن میرے کو کوئی یہ سواری مل پویا میں ول مدینے ونجا ہاں میں فاطمہ کو بھی ملا ہاں تے اودے دو شہزادہ کو بھی ملا ہاں تے زینب کو مل پوا آخری دل دی خواہش یہ ہے. حضرت زینب نے فرمایا تو فاطمہ کو تو نہیں مل سکتی اگر زینب تے حسین کو ملنا چاہتے تو زینب میں ہاں تے حسین ہوگی. فرمایا جیرا قرآن اگو اگو پڑھدا ودینا جیرا سر اقدس پہلے پڑھدا ودی اگو اگو فرمایا اوہ حسین دا سر بھی اتھائی او بھی رہ گن تے میں اوہ زینب بھی جو اپنے ہتھاں دا ڈال کھیلی دی رہی ہوں. اے پتہ ہے بڈھڑی عورت ہے کون؟ اے بڈھڑی عورت او ہے جدا حضرت امام حسین تے حضرت امام حسن دو ہیں شہزادے بیمار تے تے روزے رکھنے والے ترے بندے ہیں نا حضرت علی تے حضرت فاطمہ تے تیجی عورت حضرت فدہ رضی اللہ تعالی عنہ اوہ باندھی جڑیو جندے بارے اللہ دا قرآن اتریا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. تے روایت وچ آندے تے او بڈھڑی مئی ٹری تے بھاری کے حضرت امام حسین دے سر اقدس کو ڈٹھا تے اوتھے جان اپنی ختم کر گئی. اللہ